صلی اللہ علیہ یا نبی تو منگ لے علی تو منگ لے جے تھوڑ رہ جئی تے پھر آکھی نبی تو منگ لے علی تو منگ لے جے تھوڑ رہ جئی تے پھر آکھی کسے دے در تے صدا کرنی دی جے لوڑ رہ جئی تے پھر آکھی ایسا نبی دے حوالے کر دے نگار لی دے حوالے کر دے اے واللہ تیرے اے تن تے من دا اے واللہ تیرے اے تن تے من دا جے کوڑ رہ جئی تے پھر آکھی اے واللہ تیرے اے تن تے من دا جے کوڑ رہ جئی تے پھر آکھی علی دا دشمن نبی دا دشمن نبی دا دشمن خدا دا دشمن علی دا دشمن نبی دا دشمن نبی دا دشمن خدا دا دشمن تو آپ سارے تجربے کر لے تو آپ سارے تجربے کر لے نچوڑ رہ جئی تے پھر آکھی نبی تو منگ لے علی تو منگ لے جے تھوڑ رہ جئی تے پھر آکھی